ہیں تقدیریں محمد کے غلام اکثر مدینے کے گدا دیکھے زمانے کے امام اکثر مدینے کے گدا دیکھے زمانے کے امام اکثر بدل دیتے ہیں تقدیریں محمد کے غلام اکثر۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود لامحدود آقا انعامدار مدنی تاجدار شب اسرا ددو لا مالک ہرد و سرا جان کائنات بلکہ جانے جہان کائنات حضور سرور انبیاء شافع روز جزا احمد مجتبی لاجپال اور کریم آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک اور مقدس بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد اج دا مبارک جمعہ ماہ ربیع الثانی شریف دا دوسرا جمعۃ المبارک ہے۔ ماہ ربیع الثانی شریف دی 9 تاریخ ہے اور آپ احباب نو معلوم ہے کہ اس مہینے دی نسبت اور تعلق شہنشاہ بغداد غوث زمان مجدد دوران شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی المعروف غوث العظم دستگیر آپ دے نالے کل 10 ربیع الثانی شریف ہے اور حضور غوث اعظم سرکار آپ دی بڑی 11ویں شریف دا کل دینے اس حوالے دے نال چند گزارشات آپ دے فیوز و برکات حاصل کرن واسطے عرض کرانگا۔ دعا گو ہوں اللہ تبارک و تعالی حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور خالق کائنات میرے سمیت آپ سب احباب نو سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی آپ احباب نو معلوم ہے اسی اہل سنت و جماعت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ہر نسبت دا ادب اور حیا کرنے ہاں جدا بھی تعلق آقا کریم علیہ السلام دے نالے اسی ہر اس شے دا ادب کرنے ہاں اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نسبت دی وجہ تو اسی ہر بندے نو ماننے ہاں ہر ولی نو ماننے ہاں ہر نبی نو ماننے ہاں ہر اہل بیت دے فرد نو ماننے ہاں تے ہر صحابی نو ماننے ہاں حضور دی نسبت دی وجہ تو جدا تعلق میرے کریم نبی دے نال نہیں اسی انہوں نہیں مان دے جدا تعلق حضور نال ہے کسے بھی حوالے دے نال ہے او ساڈا امام اسی اہل سنت و جماعت الحمدللہ۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی امت دے وچوں جتنا بلند مرتبہ اللہ تبارک و تعالیٰ نے ولیاں دے وچوں حضور غوث اعظم نو عطا فرمایا اینا ہور کسے ولی نو عطا نہیں فرمایا۔ انج سمجھ لو کہ جویں نبیاں دے وچوں اللہ تبارک و تعالیٰ نے ساڈے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اعلیٰ مقام عطا فرمایا ایویں ولیاں دے وچوں اللہ نے عبد القادر نو اعلیٰ مقام عطا فرمایا۔ نبیاں دے وچوں ساڈا نبی آلہ اور ولیاں دے وچوں حضور شیخ کامل جناب عبد القادر جیلانی بغدادی الحسنی والحسینی آلہ اور حضور غوث اعظم سرکار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل بھی نے حضرت علی پاک دی اولاد بھی نے اور ماں والوں میں سید نے تے باپ والوں میں سید نے۔ حضور غوث اعظم سرکار
ماں والوں بھی سید تے باپ والوں بھی سید، اور انج کہہ لو جویں اسی اپنی زبان دے وچ گل کرنے آ نا، حسنی حسینی سید ایسا شہزادہ جدو دنیا دے اتے آیا تے اودو رمضان المبارک قریب سی، تے جدو رمضان دا مہینہ آیا تے حضرت عبدالقادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ 2 ٹائم دودھ پیندے ہوندے سن، یا صبح سحری ٹائم پیندے سن تے یا افطاری ٹائم پیندے ہوندے سن۔ سارا دن آپ دودھ نہیں سن پیندے ہوندے، کیونکہ بچپن دے اندر ہی چھوٹی جئی عمر ہے، چند مہینیاں دا بچہ ہے، آپ نے آن والے لوگاں نو دس دیتا لوگو میں کوئی عام بن کے نہیں آیا بلکہ عبدالقادر بن کے آیا، میں قادر دا بندہ بن کے آیا، میں اللہ دا ولی بن کے آیا، مینوں رب نے شان عطا فرمائی ہے کہ میں وڈیاں ہو کے تے رمضان دا ادب کرنا ہی کرنا سی، میں بچپن دے اندر ہی رمضان دے روزے رکھنا وہاں پیا، بچپن دے اندر ہی میں روزیاں دا ادب کر کے تو انو دسنا پیا۔ اور بزرگان دین فرماندے نے کتاباں دے اندر اکثر یہ بات ملدی ہے کہ جس وقت حضرت عبدالقادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ دا بچپن سی نا، آپ اجے دودھ پیندے سن، اودوں جے رمضان دا چن نظر نہیں سی نہ ہوندا، بدلاں دی وجہ تو موسم دی خرابی دی وجہ تو رمضان دا چاند نظر نہیں سی ہوندا یا عید دا چاند نظر نہیں سی نہ ہوندا، تے لوگ جا کے حضرت عبدالقادر دا بوہا کھڑکاندے سن تے آپ دے گھر والیاں کولوں پوچھ لیندے سن جے عبدالقادر نے دودھ پیتا ہے تے پھر عید کر لینے آ، جے نہیں پیتا تے پھر اج روزہ رکھ لینے آ۔ دیکھو کیسی شان ہے، کیسا مرتبہ ہے، کیسا مقام ہے، یعنی کہ عید دا پتہ لگوان واسطے چاند نظر نہیں آیا، رمضان دا پتہ لگوان واسطے چاند نظر نہیں آیا، دن پورے ہو گئے نے، لوگ کشمکش دا شکار ہوندے سن تے سارے کٹھے ہو کے اللہ دے ولی دے بوئے تے ٹر جاندے سن۔ آج جناب والا یہ سانو انہاں نے درس دیتا ہے، انہاں لوگاں نے بغداد دے رہن والے لوگاں نے سانو یہ درس دیتا ہے، اوے آج بھی جے اوکھا ویلا آ جائے تے کسے ولی دے بوئے تے ٹر جایا کرو، جے کو مشکل وقت آ جائے تے کسی اللہ دے نیک بندے دے بوئے تے ٹر جایا کرو۔ انہاں دسیا اوے کم اوکھا ہو جاندا سی، لوگ فساد دا شکار ہو جاندے سن، کو جاندے سن روزہ رکھ لئیے تے کو جاندے سن اجے چاند نظر نہیں آیا، کو جاندے سن آ گیا تے کو جاندے سن چاند نظر نہیں آیا، پھر سارے کٹھے ہو کے اس گل تے متفق ہوندے سن او چلو رب دے ولی کولوں جا کے پتہ کر لینے آ، جے دودھ پیتا سو تے پھر نظر نہیں آیا، جے نہیں پیتا تے پھر رمضان شروع ہو گیا ہے، پتہ لگ جاندہ ہوندا سی۔ اس واسطے کسی نے کہا نا نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، ایک اللہ دا ولی دنیا تے آیا ہے تے جامدہ ہی ولی ہے، جامدہ ہی ولی ہے، ماں دے پیٹ دے وچوں ولی بن کے آیا ہے، بلکہ میں تے گل کرنا ہونا عالم ارواح چوں ولی بن کے آیا ہے، عالم ارواح دے وچوں ولی بن کے آیا ہے، ماں والوں بھی سید ہے تے باپ والوں بھی سید ہے، باپ بھی متقی تے پرہیزگار ہے، ماں بھی متقی تے پرہیزگار ہے، اور باپ ایڈا کو پرہیزگار ہے، ایک سیب بخشوان دی خاطر 12 سال باغ دی راکھی کردا رہا ہے، اور ماں ایڈی کو پرہیزگار ہے جنہیں اپنی زندگی دے اندر کدی کسی غیر محرم نو نہیں دیکھیا، جنہیں اپنی زندگی دے اندر کدی کسی غیر محرم دی آواز نہیں سنی، جنہیں اپنی زندگی دے اندر کدی کوئی غلط گل منہ چوں نہیں کٹی، جنہیں اپنی زندگی دے اندر اپنے پیر گھروں باہر نہیں کٹے، وہ ایڈی پاک ماں ہوے، ایڈا متقی باپ ہوے، پھر پیدا ہون والا جڑا ہوندا ہے وہ بھی عبدالقادر ہی ہوندا ہے، وہ بھی غوث اعظم دستگیر ہی ہوندا ہے، وہ بھی اللہ دا ولی پیدا ہوندا ہے۔ اس واسطے کسی نے کہا سی کہ گود ماں دی یہ در سگا پہلی، یہ تو زندگی دا نصب العین بندا، یہ تو خواجہ داتا فرید بن کے دکھی دلان دے واسطے چین بندا، شرم و حیا دی پیکر جے ماں ہوئے پھر پتر بھی سخی حسین بندا ہے، شرم و حیا دی پیکر جے ماں ہوئے پھر پتر بھی سخی حسین بندا۔ دیکھو نا اللہ دے ولی نے رب نے شانہ عطا فرمائیاں نے، اسی کسے دے کہن تے نہیں من دے، میں اگر اپنی کسی کتاب دا حوالہ دیاں گا
اعتراض کرن والے کہہ سکتے ہیں لو جی تہاڈیاں کتاباں چ ہوئیاں تساں جویں مرضی لکھ لئیاں نے کسے دنیا دار دی بک دا حوالہ دیاں گا انہاں آکھنا اے تے فلانے بندے نے لکھی ہے آؤ رب دے قرآن کولو پوچھنے ہیں کہ اللہ دا ولی کون ہوندا ہے اللہ دا قرآن بیان کرتا ہے پہ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا رب کائنات نے قرآن دے اندر فرمایا لوگوں میری کتاب دے وچوں میرے ولی دا ذکر کرو میری کتاب دے وچوں میری نیک بندی دا تذکرہ کرو اللہ تبارک و تعالی نے کائنات والیاں نوں دس دتا اے لوگوں دنیا دے جھوٹے قصے سننے بند کر دیو میرا قرآن پڑھیا کرو اس قرآن دے اندر میں نبیاں دا بھی ذکر کیتا ہے اس قرآن دے اندر میں ولیاں دا بھی ذکر کیتا رب دا قرآن بیان کردا ہے پیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ نے قرآن دے اندر فرمایا اے ایمان والےو میرے کولے ڈریا کرو تے سچیاں سچیاں لوگاں دے نال بہ جایا کرو رب دا قرآن بیان کرتا ہے پیا میرا ڈر اپنے دل دے اندر پیدا کر لو اور جڑے نیک لوگ نے متقی لوگ نے انہاں دی سنگت اختیار کر لو یا اللہ اگر انہاں دے نال ملیں گے پھر کی عطا کریں گا رب کائنات نے قرآن دے اندر فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا خالق کائنات نے فرمایا جدو انہاں لوکاں دے نال مل جاؤ گے اے ایڈے چنگے بیلی نے انہاں دی وجہ تے میں تانوں وی جنت عطا فرما چھڈاں گا وحسن اولئک رفیقا اے بڑے سونے ساتھی نے اے بڑے چنگے بیلی نے یا اللہ پھر کی ہوئے گا فرمایا انج دے لوگ نے جدو انہاں دے نال ملو گے نا پھر جیڑا انعام انہاں تے کیتا ہے او دی وجہ تو تانوں وی میں جنت عطا فرما چھڈاں گا اس واسطے اس یانے آ کے چنگے نال لالو یاریاں چنگے نال لالو بھائی چنگے نال لالو یاریاں مشکل آسان ہو سنساریاں مشکل آسان ہو سنساریاں ہم مشکل آسان ہاں چنگیاں نال لا لو یاریاں انہاں چنگیاں دے وچوں جڑے چنگیاں دے سردار نے انہاں دا نام عبدالقادر جیلانی شیخ عبدالقادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ جنہاں دی کل وڈی 11ویں شریف دا دن ہے حضور غوث اعظم سرکار رحمت اللہ تعالی علیہ کیسا مرتبہ ہے کیسا مقام ہے اللہ تبارک و تعالی نے عطا فرمایا اپنے نیک بندیاں نو اپنے ولیاں نو اور بابیاں نو اکثر یہ گل سوشل میڈیا دے اتے کہ بابے کی کر سکتے نے اے بابیاں نو رب نے وہ شانہ عطا فرمائیاں نے اے بندے وال جدو ویندے نے نا تے بندے دی تقدیر بدل چھڑ دے نے اے بندے وال جدو ویندے نے تے بندے دی تقدیر بدل دیندے نے اللہ تعالیٰ نے ایسیاں شانہ عطا فرمائیاں نے اللہ تبارک و تعالیٰ دے ولی کیسا مقام ہے رب دا قرآن بیان کردہ پیا اصحاب کہف قرآن پاک دے اندر انہاں دا تذکرہ موجود ہے سورہ کہف دے اندر 309 سال غار دے اندر آپ ستے رہے
309 سال اصحاب کہف غار دے اندر ستے رہے تے رب دا قرآن کی بیان کردہ پیا کہ جدو غار دے اندر ستے نے نا 309 سال دا عرصہ تے فرمایا آج بچہ اپنے گھر دے اندر سمے نا تے جے ایک پاسے ہو کے پیار ہوئے تے ماں جیڑی او دا پاسا پرت دیئے او دا پاسا چینج کر دیئے پاسا پلٹ دیئے کہ میرا پتر جڑا تھک نہ جاوے یا ایک پاسے ستا ہے کدھر انہوں کو مسئلہ نہ بن جائے کدی سجے پاسے پاسا پرتے گی کدی کھبے پاسے پاسا پرتے گی تے اللہ نے قرآن دے اندر بیان فرمایا ذات الیمینی و ذات الشمال جدو میرے بندے غارے جو ستے سننا تے میں رب خود اونا دے پاسے پرتدا سا فرمایا میں اللہ اونا دے خود پاسے پرتدا سا یا اللہ پھر جدو سون چو گئے ستے رہے 309 سال پھر کی ہویا فرمایا پھر انہاں دے نال تعلق رکھن والا ایک او جانور سی جنہوں سب تو پلیت گنیا جاندہ ہے ایک او جانور سی جیڑا سارے تو پلیت سی یا اللہ پھر فرمایا جدو غار دے بوبے دے اگے بیٹھا سی نا تو دے بین دی ادا منو ایڈی کو چنگی لگی ہے کہ میں اس پلیت کتے دا ذکر بھی قرآن دے اندر کر چھڑے آئے میں اس پلیت دا ذکر بھی قرآن دے اندر کر دیتا رب کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا جس ادا دے نال وہ کتا اگلے پیرانو پھیلا کے غار دے بوبے دے اگے بیٹھا عام زبان وچ گل کراں تے انج سمجھ لو کہ ولیاں دے بوبے تے بیٹھا اس غار دے اندر کون سن اللہ دے ولی سن نا بھائی غار دے اندر اصحاب کہف جڑے موجود سن 309 سال تک وہ ستے رہے کہ غار دے بوبے دے اگے بہن والا وہ کتا جڑا ہے اپنے پیرانو پھیلا کے ولیاں دے دروازے دے اتے بیٹھا رب کائنات نے او دا ذکر قرآن دے اندر کر چھڑیا اور خالق کائنات نے لوگاں نو گل دس چھڑی لوگوں میرے ولیاں دے اتے بہن والا اگر کتا ہوئے تو میں او دا ذکر قرآن دے اندر کر چھڑنا ماں کہ جے میرے مصطفیٰ دا امتی ولیاں نال محبت کرن والا ہوئے گا تو میں انہوں کے دیا شانہ عطا فرماواں گا میں اپنے نبی دے اس امتی نو کڈا مقام عطا فرماواں گا جڑا ولیاں دے نال محبت کرن والا ہے جڑا ولیاں دے نال پیار کرن والا ہے اور پھر کچھ عرصہ پیچھے چلے جاؤ ساڑھے ایک حکمران سن انہاں دی ایک تصویر آئی سی اخبار دے اتے میں نام نہیں لیندہ کیونکہ میں کوئی سیاسی آدمی نہیں اسی تے حضور علیہ السلام دے غلام ہیں اسی تے مدینے والے دے نوکر ہیں نا انہیں اس حکمران نے سیاستدان نے ایک کتا رکھے آسی جدو اس سیاستدان دی تصویر آئی نا اخبار دے اتے او دے کتے دی تصویر جیڑی ہے او بھی اخبار دے اتے آئی تے میں پڑھ کے اپنے دل دے اندر ایک گل سوچی کہ یار کسے دنیا دار سیاستدان دا کتا ہوئے او دی تصویر اخبار تے ہوندی ہے جے اللہ دے ولیاں دا کتا ہوئے تے او دا ذکر رب قرآن اچ کر چھڑدا ہے او دا تذکرہ اللہ قرآن دے اندر کر چھڑ دے رب کائنات نے او دا ذکر قرآن دے اندر کیتا فرمایا او دی ادائی انہی کو چنگی لگی ہے ولیاں دے بوبے اگے جا کے بیٹھا تے جدو مگر لگا سی نا انہاں کہ ٹر جا اساں تے عبادت کرنی ہے شور کرے گا رولا پائے گا ٹونکے گا اوتھے جا کے لوکاں نو پتہ لگ جائے گا کہ غار دے اندر چھپے ہوئے نے اس کتے نے پھر اللہ دے ولیاں نال ایک وعدہ کیتا سی اس آکھیا مینوں نال لے جاؤ میں بولاں گا ہی نہیں مینوں نال لے جاؤ میں نہیں بولاں گا نہ میں پونکاں نہ میں ٹونکاں نہ میں شور مچاواں اوے سنگ ولیاں دے رل کے تے سیدھے ہی جنت جاواں انہیں آکھیا میں نہیں بولدا مینوں نال لے جاؤ جدوں انہاں نال رکھ لیا رب نے او دا ذکر جیڑا قرآن دے اندر فرما دیتا اللہ تبارک و تعالیٰ نے او دا تذکرہ اپنے قرآن دے اندر کر دیتا اور اس طرح دا ایک واقعہ حضور غوث اعظم سرکار رحمت اللہ تعالیٰ علیہ ادھر او کتا اللہ دے ولیاں دے نال گیا ادھر ایک شخصیت حضور غوث اعظم سرکار دے نال چلی ایک شخصیت شیخ عبدالقادر جیلانی بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے نال چلی آپ فرماندے نے میں سفر کرن واسطے نکلیا ایک بندہ بڑی سونی صورت والا بڑا خوبصورت انہیں چولا پایا بڑی سونی دستار بنی بڑا خوبصورت حسین و جمیل چہرہ تے مینوں کہن لگا عبدالقادر میں بھی اج تیرے نال سفر تے جانا ہے
پر گل اے وے کہ میں تیرے نال کوئی اس طرح دی گل نہیں کرانگا بلکہ صبر دے نال تیرے نال چلدا رہاں، سفر کردا رہاں۔ حضرت عبدالقادر فرماندے نے میں اس بندے نو نال لے لیا، سفر کردیاں جدو رستے دے اندر تھوڑا جہا سفر طے کیتا، ایک درخت دے نیچے رکے تے مینوں کہن لگا حضور میرے نال ایک وعدہ کرو۔ میں کیا کی وعدہ لینا چاہنا ہے؟ اس آکھیا جی وعدہ اے کرو کہ میں جانا ہے کدھر کم، تسی میرے واپس آوندیاں تک ایتھوں نہیں جاؤ گے بلکہ مینوں نال لے کے جاؤ گے۔ میں کو ضروری کم چلے ہاں، میرے واپس آوندیاں تک تسی ایس درخت دے تھلیوں ہلو گے نہیں، کسے اگے پیچھے جاؤ گے نہیں جنی دیر تک میں واپس نہ آ جاواں۔ حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ نے وعدہ کر لیا۔ آپ فرماندے نے اخبار الاخیار شریف دے اندر واقعہ موجود ہے۔ آپ فرماندے نے کہ میں اس درخت دے تھلے انتظار کرداں پیا، بندہ ٹر گیا، گزردیاں شام ہو گئی لیکن وہ بندہ واپس نہ آیا۔ شام ہو گئی واپس نہیں آیا۔ فرماندے نے میں اتھے بیٹھا، رات گزر گئی، دوسرا دن بھی گزر گیا، تیسرا دن بھی گزر گیا، چوتھا دن بھی گزر گیا۔ فرماندے نے حتیٰ کہ 1 مہینہ گزر گیا، 6 مہینے گزر گیا، 1 سال تو بعد وہ بندہ واپس آیا۔ کتنے عرصے تو بعد؟ 1 سال تو بعد۔ حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے 1 سال دا عرصہ گزر گیا، میں اس درخت دے تھلے بہ کے اس بندے دا انتظار کرنا وا پیا۔ سال تو بعد وہ بندہ واپس آیا، آ کے پھر مینوں کہن لگا حضور اجازت ہووے، میں اپنا کام ادھورا چھڈ کے آ گیا، میں پھر واپس جانا چاہنا وا، اگر تسی میرا انتظار ایتھے بہ کے کرو گے۔ آپ نے فرمایا میں تیرے نال وعدہ کیتا ہویا ہے، جنی دیر تک تینوں نال نہیں لے کے جاواں گا اونی دیر تک اپنا سفر مکمل نہیں کراں گا۔ آپ فرماندے نے پھر اجازت لے کے چلا گیا، پھر 1 سال دا عرصہ گزر گیا، سال تو بعد واپس آیا، پھر وعدہ کر کے چلا گیا حضور اجازت دیو میں پھر جانا چاہتا ہوں۔ فرماندے نے پھر اجازت دے دیتی، پھر چلا گیا۔ 3 سال حضرت غوث اعظم سرکار اس بندے دے انتظار دے اندر اس درخت دے نیچے بیٹھے رہنے، اللہ اللہ کر دے رہنے۔ ایک خدا ہے، دوجا مصطفیٰ دی ذات ہے، تے تریجا رب دا ولی بیٹھا ہویا ہے۔ حضرات اللہ دا ولی اپنا وعدہ پورا کردا ہے پیا، اللہ دا ولی اپنا وعدہ نبھاندا ہے پیا، کیونکہ آپ نے فرمایا میں رب دے قرآن دے اندر پڑھیا ہے جدو کسے نال وعدہ کر لو پھر اس وعدے نو پوریا کریا کرو، قیامت والے دن وعدے دے متعلق پوچھیا جائے گا۔ فرماندے نے میں اودے نال وعدہ کر لیا، 3 سال دا عرصہ گزر گیا، 3 سالاں تو بعد جب بندہ واپس آیا ہے اپنے نال روٹی لے کے آیا، مینوں کہن لگایا او جی مل کے کھانا کھانے آ۔ حضور غوث اعظم سرکار فرماندے نے میں اودے نال بیٹھ کے کھانا کھانا شروع کر دیتا۔ کھانا کھان تو بعد انہیں دعا کیتی ہے تے دعا کر کے کہن لگا سرکار مینوں معاف کریا جے، میں کوئی عام دنیا دار نہیں بلکہ میں تے تہاڈا امتحان لیندا سا پیا کہ تسی وعدے دی کنی گھپ بندی کر دے ہو، تے تساں 3 سال میرا انتظار کیتا میرا وعدہ نبھان واسطے۔ آپ نے فرمایا تسی ہے کون ہو؟ او خوبصورت بندہ بولیا تے کہن لگا اے عبدالقادر جدا 3 سال انتظار کردا رہا ہے، میں اللہ دا بندہ حضرت خضر علیہ السلام۔ فرمایا میں جناب خضر علیہ السلام، اے اللہ نے میری ڈیوٹی لگائی، میں تیرا امتحان لیا، تو اپنے امتحان دے اندر کامیاب ہویا، لہذا ہن تینوں اگے سفر کرن دی ضرورت کوئی نہیں، مدینے والے مصطفیٰ نے تیری ڈیوٹی لا چھڈی ہے، ہن تو بغداد شہر دے اندر جائے گا، اوتھے جا کے ساری زندگی لوکاں نو دین دی تبلیغ کرے گا، ساری زندگی لوکاں نو قرآن پڑھائے گا، ساری زندگی لوکاں نو حدیث پڑھائے گا، پھر تیرا وقت بھی اوتھے ہی آئے گا، تیرا مزار بھی اوتھے ہی بنے گا۔ مصطفیٰ نے ڈیوٹی لائی ہے، اللہ دے ولی نے پوری کر کے وکھا چھڈی ہے۔
حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ 3 سال انتظار کیتا تے 3 سال انتظار کرن تو بعد جناب خضر علیہ السلام نے فرمایا رب نے تہاڈا امتحان لیا تے تسی اپنے امتحان دے اندر کامیاب ہوئے، ہن اللہ دے محبوب نے تہاڈی ڈیوٹی لائی ہے کہ بغداد دے اندر رہ کے تسی لوکاں نو دین دی تبلیغ کرو گے، ہیں بغداد دے اندر رہ کے تسی لوگاں نو دین سکھاؤ گے، دین پڑھاؤ گے، تے پھر ایسا دین پڑھایا، ایسا دین پڑھایا۔ علماء بیان فرماندے نے کتاباں دے اندر یہ بات موجود ہے، وکھان واسطے تیار ہاں کہ جس وقت آپ واز فرماندے ہوندے سن نا تے کئی بندے وچ انج دے سن کہ جنہاں دے تڑپ کے جناب والا جنازے اٹھ جاندے ہوندے سن، ایڈا سونا واز اور ایسی دل دے اوتے اثر کرن والی تقریر کردے ہوندے سن کہ جڑے چور ہوندے سن او کتب بن جاندے سن، ایسا آواز فرماندے ہوندے سن۔ جیڑے جناب والا جس طرح دا بندہ ہوندا سی آپ او دے دل دے اوتے اثر کردے ہوندے سن، اور ایسی گفتگو فرمانی کہ بغیر جناب والا لاؤڈ سپیکر تو، بغیر مائک تو، بغیر ساؤنڈ سسٹم تو آپ دا واز جس وقت شروع ہوندا سی جویں دی سمجھ پہلے بندے نو لگدی سی اوویں دی ہوئی سمجھ آخری بندے نو بھی لگدی ہوندی سی، اس طرح دی ہی سمجھ آپ فرماندے نے کہ میں تقریر نہیں سا کردا ہوندا، میں بولدا نہیں سا ہوندا، میرے کو تقریر ہوندی ہوئی نہیں سی۔ بڑیاں بڑیاں لوگاں نے مینوں کہا عبد القادر تقریر کریا کر، عبد القادر تقریر کریا کر، فرماندے نے میرے کو بولیا نہیں سی جاندا۔ ایک دن ستا تے خواب دے اندر مولا علی سرکار تشریف لے کے آئے، خواب دے اندر آپ تشریف لے کے آئے تے آپ نے فرمایا پتر عبد القادر تقریر کیوں نہیں کردا؟ عرض کیتی حضور بولیا نہیں جاندا۔ آپ نے فرمایا منہ کھول، فرماندے نے جس وقت میں اپنا منہ کھولیا تو حضرت علی پاک نے میرے منہ دے اندر اپنا لعاب دہن شریف ڈالیا، فرماندے نے پھر حضرت علی پاک ٹر گئے تے مدینے والے مصطفیٰ تشریف لے کے آئے۔ میرے آقا نے بھی فرمایا عبد القادر تقریر کیوں نہیں کردا؟ حضور بولیا نہیں جاندا، فرمایا منہ کھول۔ جس وقت میں منہ کھولیا تے نبی پاک نے بھی لعاب دہن شریف ڈالیا، فرماندے نے جدو مولا علی نے بھی لعاب ڈالیا، مدینے والے نبی نے بھی لعاب ڈالیا، پھر رب نے ایسی واز کرن دی طاقت عطا فرمائی کہ عبد القادر بولدا ہوندا سی تے انسان رہ گئے، جنات بھی عبد القادر دی تقریر سن دے سن تے ہوا دے اندر اڑن والے پرندے بھی عبد القادر دی تقریر سن دے ہوندے سن۔ وہ بھی جناب حضرت غوث اعظم سرکار آپ دا واز جڑا سن دے ہوندے سن۔ ایک اللہ تعالیٰ دے بزرگ نے، اللہ دے ولی نے اس وقت دے وہ ایک واقعہ نقل فرماندے نے، یہ بھی اخبار الاخیار شریف دے اندر واقعہ موجود ہے۔ وہ لکھ دے نے، آپ فرماندے نے کہ میں ایک عمل کیتا جنات دی حاضری دا، کہ میرے کول جنات جڑے نے حاضر ہون، اللہ دے بزرگ جڑے ہوندے نے نا، اللہ دے ولی یا جڑے جنہاں نو اللہ نے طاقت عطا فرمائی ہوندی ہے، او عمل کردے نے جنات نو حاضر کرن دا، تے جن جڑے نے وہ حاضر ہو جاندے نے۔ فرماندے نے میں جنات نو حاضر کرن دا عمل کیتا تے کوئی جن بھی حاضر نہ ہویا، کہندے نے انتظار کردا رہا، کافی دیر تو بعد جدو جنات میری بارگاہ دے اندر حاضر ہوئے نا تے میں انہاں نو پوچھیا اوے اینی لیٹ کیوں آئے ہو؟ او اگوں ہاتھ بن کے کہن لگے کہ تسی بھی اللہ دے ولی ہو تے او بھی اللہ دا ولی ہے، گل اے وے کہ جدو تساں عمل کیتا تے سانو بلان دی کوشش کیتی ہے نا، اودوں اسی عبد القادر دی تقریر سن دے ساں پے، اودوں اسی غوث اعظم دی تقریر سن دے ساں پے، لہذا اس واسطے سانو آنے وچ لیٹ ہو گئی ہے، اگوں جدوں بھی سانو بلانا ہوئے نا تے ٹائم ویکھ لیا کرو، جدوں او تقریر کردے ہون اودوں سانو نہ سدیا کرو، فرمایا اودوں سانو نہ سدیا کرو۔ اس واسطے اسی آنے آ کہ مدینے کے گدا دیکھے زمانے کے امام اکثر، مدینے کے گدا دیکھے زمانے کے امام اکثر، بدل دیتے ہیں تقدیریں محمد کے غلام تقدیریں محمد کے غلام اکثر۔ اصحاب کہف 309 سال غار دے اندر ستے رہے، اللہ دے ولی نے 309 سالاں تو بعد پھر اللہ تبارک و تعالی نے اپنے ولیاں نو جگایا، جگا کے
پھر وہ بندہ جڑا پیسے لے کے بازار گیا سودا خریدن واسطے، اتنے جا کے جس وقت دکان دے اتنے پیسے دیتے نا، انہاں ویکھ کے آکھیا کہ اے تے پیسے جڑے نے بڑے پرانے نے تے بندہ اجے جوان ہے، پیسے پرانے نے بندہ اجے جوان ہے۔ میں کیا رب دا قرآن ویکھو کیسی دلیل پیش کردا پیا اللہ دے ولیاں دی شان دے اندر۔ پیسے پرانے ہو گئے، وقت پرانا ہو گیا، دور پرانا ہو گیا، لیکن ولی جس حالت دے وچ سچے سن رب نے 309 سالاں تو بعد اسی حالت دے اندر انہاں نو جگایا۔ اللہ نے 309 سالاں تو بعد اسی حالت دے اندر میرے تیرے ورگا گنہگار جڑا دنیا تو ٹر جائے مر جائے، چند دنوں تو بعد قبر پھول کے ویلو کفن بھی نہیں لبدا۔ او محمد دے غلام ایسے ہوندے نے جڑے کمائیاں ہی انج دیاں کر کے ٹر جاندے نے، دنیا مک جاندی ہے پر انہاں دا کفن میلا نہیں ہوندا ہے۔ دنیا ختم ہو جاندی ہے لیکن انہاں دا کفن میلا نہیں ہوندا۔ اس واسطے محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا، مل کے پڑھ لو، زمین میلی نہیں ہوتی، زمن میلا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ 309 سال تو بعد بازار گیا، بندہ جوان ہے، پیسے بدل گیا، دور بدل گیا، وقت بدل گیا، حکومت بدل گئی، سکہ بدل گیا، ہر چیز چینج ہو گئی، لیکن رب دا ولی جڑا وہ ہی ہے۔ پھر جڑے ویلے واپس آیا تو پھر اللہ تبارک و تعالی نے انہاں نو سلا دیتا۔ میں رب دی بارگاہ دے اندر عالم تصورات عرض کیتی، ایک سوچ آ گئی، اے میرے اللہ اگر دوبارہ سلایا سی تے پھر جگایا کیوں ہے؟ رب کائنات دی طرفوں آواز آئی، اے تے لوکاں نو دسنا چاہنا او جڑا رب اپنے غار دے وچ ولیاں دی حفاظت کر سکدا ہے تے مرن نہیں دیندا، او رب دربار دے وچ کدوں مرن دیندا ہے؟ او رب مزار دے اندر اپنے ولیاں نو کدوں مرن دے گا؟ اس واسطے اسی حضور داتا صاحب جاننے ہاں، بابا فرید جاننے ہاں، غوث اعظم سرکار جاننے ہاں، پیر میرے علی شاہ جاننے ہاں، سارے درباراں دے اوتے جاننے ہاں۔ ساڈا عقیدہ اے وے جویں رب دا ولی باہر زندہ سی ایویں ہی اللہ دا ولی مزار دے وچ بھی زندہ ہے۔ اسی طریقے دے نال اللہ دا ولی جڑا ہے اپنی قبر دے اندر بھی زندہ ہے۔ رب دا قرآن پیش کرنا پیا، دلیل ہے ساڈے کول، 309 سال ستے رہنے تے انہاں دا کچھ بھی جڑا ہے وہ خراب نہیں ہویا، کچھ نہیں بگڑیا، کوئی چیز جڑی ہے تباہ و برباد نہیں ہوئی۔ 309 سال گزر جان تو بعد جڑا رب اپنے ولیاں نو زندہ رکھ سکتا ہے، وہ قبر دے اندر کیوں نہیں زندہ رکھ سکتا؟ وہ قبر دے اندر پھر اس تو بڑی دلیل رب دا قرآن بیان کردا پیا، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ رب فرماندا ہے اوہی رب ہے جن نے تہاڈیاں سونیاں سونیاں تصویراں بنائیاں ماں دے پیٹ دے اندر۔ کتے بنائیاں؟ سر نہ ہلاؤ، تھوڑا جا بولے آجے، نہیں اجے بھی نہیں بولے، کتے بنائیاں؟ پھر بولے آجے، کتے بنائیاں؟ ماں دے پیٹ دے اندر۔ هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ رب فرماندا ہے کہ میں تہاڈیاں سونیاں سونیاں تصویراں بنائیاں۔ یا اللہ کتھے بنائیاں؟ فرمایا فی الارحام، ماں دے پیٹ دے اندر، کیف یشاء، جویں دا رب نے چاہیا اوویں دا تانوں ماں دے پیٹ دے اندر رکھ دیتا۔ ماں دے پیٹ دے اندر 40 دن تک ایک جناب والا غلیظ قطرہ، 40 دنوں تو بعد ایک خون دا قطرہ، 40 دنوں تو بعد پھر جناب والا گوشت ایک لوٹھڑا، پھر 40 دنوں تو بعد اللہ نے تیری سونی جی صورت بنا چھڈی۔ پھر رب فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، او میں تینوں بڑا سونا بنایا ہے۔ پھر 40 دنوں تو بعد اللہ نے تیرا جسم بنایا، پھر 40 دنوں تو بعد رب نے تیرے وچ روح پھونک چھڈی، پھر تو ماں دے پیٹ دے اندر کئی مہینیاں تک رہیا۔ ہن ماں دے پیٹ دے اندر سائنس بھی کہندی ہے کہ بچہ
زندہ رہندا ہے، ماں دے پیٹ دے اندر قرآن بھی کہندا ہے کہ بچہ زندہ رہندا ہے، او ماں دے پیٹ دے اندر ڈاکٹر بھی کہندے نے کہ بچہ زندہ رہندا ہے۔ او جیڑا رب ایک بچے نو ماں دے پیٹ دے وچ زندہ رکھ سکدا ہے، او اپنے بندے نو قبر وچ بھی زندہ رکھ سکدا ہے۔ او خدا اپنے بندے نو قبر وچ بھی زندہ رکھ سکدا ہے۔ والذی یصورکم فی الارحام کیف یشاء، رب نے تینوں ماں دے پیٹ دے وچ سونی صورت دے نال بنا کے زندہ رکھیا ہے، او دے اوتے ایمان ہے ہی تے ولی دی زندگی دے اوتے ایمان تیرا کیوں نہیں ہو سکدا بھائی؟ تے پھر اے امتی دی جے شان ہے تے رب نے اپنے نبی نو کڈی شان عطا فرمائی ہوئے گی؟ او بابا جے امتی دی یہ شان ہے، اللہ دے نبی دے امتی دی جڑا ولی ہے او دی یہ شان ہے، پھر رب نے اپنے نبی نو کنا مرتبہ تے کنا مقام عطا فرمایا ہوئے گا۔ اس واسطے میرے غوث اعظم سرکار جنہ دی کل وڈی 11ویں شریف دا دن ہے، آپ فرماندے نے کہ میرا مرید ہوئے، میرا منن والا ہوئے، جتھے بھی ہوئے نا، جدو انہوں کو مشکل ویلا آ جائے اسی او دی مدد واسطے پہنچ جانے ہیں۔ حضور غوث اعظم سرکار فرماندے نے اسی او دی مدد واسطے پہنچ جانے ہیں۔ پھر اگر ایک اور دلیل قرآن دے وچوں دیواں تے جناب حضرت مریم علیہ السلام جنہ دا ذکر رب قرآن وچ فرماندا ہے تے نال سانو بھی آندا او دا ذکر کرو، جنہ دا ذکر اللہ قرآن وچ کردا پیا، وذکر فی الکتاب مریم، رب فرماندا ہے میری کتاب دے وچوں میری مریم دا ذکر کر، وذکر فی الکتاب مریم، تے مریم کون ہے؟ نبی تے نہیں، مریم نبی تے نہیں، مریم کون ہے؟ اللہ دی ولیہ ہے، اللہ دی نیک بندی ہے۔ رب فرماندا ہے او دا ذکر قرآن دے وچوں کر، یا اللہ کدے واسطے؟ فرمایا اس واسطے کہ او میری بندی ہے، اس واسطے کہ میری نیک بندی ہے، اس واسطے اسی اللہ دے ولیاں دا ذکر کرنے ہیں تے قرآن دے وچوں کرنے ہیں۔ پھر اگر ایک اور دلیل دیاں تے رب فرماندا ہے ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فان اللہ شاکر علیم۔ فرمایا اے صفا و مروہ دو پہاڑیاں ایسیاں نے جڑیاں میریاں نشانیاں نے، یا اللہ کادے واسطے؟ فرمایا اس واسطے کہ انہاں پہاڑیاں دے اوتے میری نیک بندی دوڑ دی رہی ہے، انہاں پہاڑیاں دے اوتے میری نیک بندی دوڑ دی رہی ہے، کوئی نبی نہیں دوڑیا، کوئی جناب والا نبی نہیں دوڑیا، بلکہ اللہ دی ولیہ دوڑ دی رہی ہے، ایک نبی دی ماں دوڑ دی رہی ہے تے ایک نبی دی بیوی دوڑ دی رہی ہے۔ فرمایا وہ میری نیک بندی سی جناب ہاجرہ، انہاں صفا و مروہ دے اوتے او دے قدم لگے، میرے نبی واسطے پانی لب دیے پئی، او دے قدم لگے صفا و مروہ تے۔ رب فرماندا ہے شعائر اللہ، اے میریاں نشانیاں نے جناب والا جنہ پہاڑیاں دے اوتے اللہ دی ولیہ دے قدم لگ جان، جے او رب دیاں نشانیاں نے تے جس جگہ دے اوتے مصطفیٰ دی امت دے ولی دے قدم لگ جان او جگہ رب دی نشانی کیوں نہیں ہو سکتی بھائی؟ جس جگہ دے اوتے میرے نبی دی امت دے ولی دے قدم لگ جان۔ اس واسطے حضرات گرامی اسی اللہ دے ولیاں کول جانے ہاں، اللہ دے نیک بندیاں کول جانے ہاں اور جا کے اوتے دعا کرنے ہاں، اور ساڈا عقیدہ و ایمان اے یہ دین والی ذات اللہ تعالیٰ دی ہے، لیکن دیندہ اپنے نیک بندیاں دا صدقہ ہے، دیندہ اپنے نیک بندیاں دا صدقہ ہے۔ میں اے بھی بات بڑی ذمہ داری نال کرانگا، اور اے بھی اخبار الاخیار شریف ایڈی موٹی کتاب ہے، اس دے اندر اے بات موجود ہے، وخان دا ذمہ دار ہاں حضور غوث اعظم سرکار رحمت اللہ تعالی علیہ۔ آپ نے فرمایا لوگو اگر دعا قبول کروانا چاہتے ہو نا تے جدوں کوئی اوکھا ویلا آ جاوے 2 رکعت نماز نفل پڑھیا کرو، 2 رکعت نماز نفل ادا کرن تو بعد سورہ فاتحہ تو بعد 5 وری یا 7 وری او دے وچ کول شریف پڑھیا کرو۔ فرمایا پڑھن تو بعد پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تے درود و سلام پڑھیا کرو، درود و سلام پڑھن تو بعد پھر دعا جدوں منگو رب دی بارگاہ چ میرا وسیلہ پاؤ، اللہ کدی بھی دعا رد نہیں فرمائے گا، اللہ تہاڈی دعا جڑی ہے او قبول فرما لے گا۔ اس واسطے تھوڑا جا مل کے محبت دے نال حضور غوث اعظم سرکار آپ دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کر لئیے، تو اس تو بعد انشاءاللہ العزیز پھر سنت ادا کرنے ہیں۔ حسنی حسینی سید سخی لجپال میرا، حسنی حسینی سید سخی لجپال میرا، حسنی حسینی سید
میں عرض کیتی یہ مل کے کر لئیے میں تے پھر گھنٹہ ہو گیا کرا نہیں دیا کیوں جی تھوڑا جہا مل کے تھوڑا جہا محبت نال حسنی حسینی سید سخی لجپال میرا سونے نبی دی ویکھو سونی آل میرا سونے نبی دی ویکھو سونی آل میرا حسنی حسینی سید سخی حسنی حسینی سید سخی لجپال حسنی حسینی سید سخی لجپال میرا سونے نبی دی ویکھو سونی آل میرا سونی آل میرا اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے رب تعالیٰ سانو سارے نو اپنے نیک بندیاں دی صحبت اور سنگت عطا فرمائے اور اللہ انہاں دے صدقے ساڈے گناہ معاف فرمائے وما علینا الا البلاغ المبین